ایک باری مل کے سارے محبت نہ بولو سبحان اللہ، ہاتھ چوک کے سینے دا ٹل لا کے بولو سبحان اللہ۔ اللہ نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا لا اقسم بہذا البلد، اللہ نے فرمایا کملی والیا مینوں اس شہر دی قسم ہے، یا اللہ اس شہر دی قسم کیوں اٹھائی؟ اس شہر تو مراد علماء نے آکھا مکہ المکرمہ شہر ہے، عرض کی تھی یا اللہ مکہ دی قسم کیوں اٹھائی ہے؟ یا اللہ اتھے خانہ کعبہ تا قسم اٹھائی، اس مکہ دے اندر آب زمزم میں تا قسم اٹھائی، اس مکہ دے اندر صفا دے مروا نے تا قسم اٹھائی، یا اللہ اس مکہ دے کیڑی وجہ تو قسم اٹھائی؟ اللہ نے فرمایا نہ میں مکہ دی قسم کعبہ دی وجہ تو اٹھائی، نہ میں مکہ دی قسم صفا دے مروا دی وجہ تو اٹھائی، نہ میں مکہ دی قسم صفا مروا دی وجہ تو اٹھائی، یا اللہ پھر کیوں مکہ دی قسم اٹھائی؟ اللہ نے فرمایا پڑھو قرآن پتہ چل جاوے گا کہ مکہ دی قسم کیوں اٹھائی۔ کوٹ رام داس والے ہو انہوں میں پڑھا قرآن یہ بولو سبحان اللہ، میرے واسطے نہیں قرآن واسطے، دو میں ہاتھ چوک کے سندہ ٹل لا کے بولو سبحان اللہ۔ میں دعا کرنا یا اللہ جڑا قرآن واسطے تو میں ہاتھ چوکے زور لا کے بولے یا اللہ انجدہ سبب لگا مدینہ طیبہ چلا جاوے، تو یا اللہ جڑا ہور اچھی واد نہ بولے اپنی امی تے ابو دنال عمرہ کرنا چلا جاوے، تو یا اللہ تیرا جاندہ کچھ نہیں جڑا ہور اچھا بولے یا اللہ اپنے مرشد نال عمرہ کرنا چلا جاوے، تو یا اللہ جڑا ہور اچھی واد نہ بولے آج رات نو اکھ لگے میلاد والے آقا دی زیارت نصیب ہو جائے، تو یا اللہ تو سا کون کہنا فیقون ہو جانا ہے، جڑا ہور اچھی واد نہ بولے انہوں جاگ دیا اکھا نہ حضور دی زیارت نصیب فرما دے۔ اور ایمیں ذوق رکھو تو سنو قرآن، اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم، اللہ کریم نے ارشاد فرمایا لا اقسم بہذا البلد، اللہ نے فرمایا کملی والے آئیں مینوں ایک مکہ شہر دی قسم ہے، عرض کی تھی یا اللہ مکہ دی قسم تاں اٹھائی ہے، ایتھے کعبہ ہے ان اول بیت وضع للناس الذي ببكة مباركا وهدى للعالمين، عرض کی تھی یا اللہ مکہ دی قسم تائیں اٹھائی ہے، ایتھے کعبہ آئی، اللہ نے فرمایا نانا، عرض کی تھی یا اللہ ایتھے مقام ابراہیم ہے، وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى، عرض کی تھی یا اللہ ایتھے مقام ابراہیم ہے، تا مکہ دی قسم اٹھائی ہے، اللہ نے فرمایا نانا، عرض کی تھی یا اللہ ایتھے صفا دے مروائے، ان صفا والمروة من شائر اللہ، عرض کی تھی یا اللہ ایتھے صفا مروائے، اللہ فرمایا نانا، عرض کی تھی یا اللہ پھر مکہ دی قسم کیوں اٹھائی ہے؟ اللہ نے فرمایا اگلی آیت پاک پڑھو، اللہ نے فرمایا وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ، اللہ فرمایا کملی والے آئیں اس شہر دیاں گلیاں نے تیرے قدمہ دیاں تلیاں چم لیاں نے سانو قسمہ چکڑیاں پہ گیاں۔ ہن جے جاگ گئے ہو تو بولو سبحان اللہ، تقریر شروع کری ہے کہ بھائی سبحان اللہ، کیونکہ میں او بندہ ہاں میں عوام دے نال ٹورنا، میری وہ عادت نہیں کہ میں بیک پھاڑ لیا تو بس اللہ جی سپرد ہے۔ الحمدللہ پچھوں بھی بیان کر کے ہوں بھی صبح جمعہ المبارک جمعہ تو بعد بھی الحمدللہ روزانہ دا شیڈول ہے سوشل میڈیا وہ دس دیئے، وہ کوئی چھپی گال نہیں۔ میرے ذمہ عنوان لگایا باب دی شان، اے دو آیتاں تے ہو گیا اگلی آیت سے۔ اللہ نے فرمایا لا اقسم بہذا البلد
انت حلم بہادل بلد ووالدیوں وما ولد اللہ نے فرمایا منو باپ تے پتر دی قسم ہے عرض کی یا اللہ باپ تے پتر دی قسم کیوں اٹھائی یا اللہ اس باپ دی قسم کیوں اٹھائی لو بھی کوٹ رام داس والیو میرے نبی دے میلاد دی محفل دے وچ آ کے بہن والیو ساری رات محفل چ بیٹھے ہو اے تقریر تن نچوڑ لے کے جاؤ عرض کی یا اللہ بھلا ذکر اللہ اکبر تیرا ذکر اکبر اللہ اکبر تیری اپنی شان بلند اتنا وڈا رب ہو کے باپ دی قسم کیوں اٹھائی اللہ نے فرمایا دنیا والیو میں دسنا اے چاہنا ماں اس چٹی داڑی والے بابے دا حیا کری میں رب بھی ادا حیا کرنا میں رب بھی ادا حیا کرنا وا میں پڑھا قرآن پھر جب بولو سبحان اللہ میرے بھائی جان اگے کہہ رہے سن نقیبے محفل کے صبح اساں جواب دینا ہوندا ہے تے ساڈے سنیاں تے ایک ٹھپا لگیا کہ سنی قرآن نہیں پڑھ دے تو میرا دل سی کہ مینوں جڑا انہوں نے عنوان دیتا ہے میں او دا سہارا لے کے زیادہ قرآن پڑھ تو جو انہوں دے والدین محترم دا برائے سال ثواب دا لکھے ہویا جنہ تے بھی والدین کوئی بھی دنیا تو چلے گئے چلو محفل چ بیٹھے ہو انہاں واسطے ذریعہ نجات بن جاوے گا تو پڑھیے قرآن جے بولو سبحان اللہ ہاتھ چوکے سن دا ٹل لا کے بولو سبحان اللہ اللہ نے ارشاد فرمایا ووالد وما نے فرمایا منو باپ تے پتر دی قسم پہلے مفسر نے تفسیر کر دیا لکھے آئی اس باپ دا مراد آدم علیہ السلام دوسرے مفسر نے آکھیا نانا جگ بیچے عبداللہ جیسا باپ کوئی نہیں محمد جیسا پتر کوئی نہیں جگ بیچے عبداللہ جیسا باپ کوئی نہیں محمد جیسا پتر کوئی نہیں تیسرے مفسر نے آکھیا نانا اللہ نے کھول کائنات باپ تے پتر دی قسم چکی ہے اللہ نے دسے آئی میں قسم چک کے دسنا چاہنا اس باپ نو آمنا سمجھی اس باپ دیاں تے آشا نانے میں رب دیاں چکس قسم قرآن وچ چکنا اس باپ نو آمنا سمجھی میں ایدیاں قسمہ قرآن بچ چکنا ماں گرامی قدر حضرات اج لوکی ماں دی شان بڑی سن دے تے بیان کر دے ماں دی شان بڑی سن دے ہو ماں دی شان ہے بھی بڑی بڑا ماں دا مقام سارا قرآن اٹھا کے دیکھ لو علماء نو پوچھ کے دیکھ لو پورے قرآن دے وچ اللہ نے کتے ماں دی قسم نہیں اٹھائی ماں دی شان بڑی لیکن قسم نہیں کتے ماں دی اٹھائی اس بابے نو جدا تو حیا نہیں کردا اس چٹھی داڑی والے باپ دا ادب نہیں کردا اللہ دا قرآن پڑھ کے بیخ ماں دے قدمہ تھلے تے جنت ہے لیکن قرآن پڑھ کے بیخ پورے قرآن چ کتے اللہ نے ماں دی قسم نہیں اٹھائی ایک کوئی باپ ہے جدی قسم رب نے قرآن دے وچ اٹھائی ہے اس باپ دی رب نے قسم اٹھائی اج لوگ سانو فرمائش کر دینے کہ ماں دی شان سناؤ ماں دی شان ہے بھی بڑی بیان بھی کرنی چاہی دی لیکن ساڑھا ایک علمیہ بن گیا ہے اسی باپ میں پوچھ دے نہیں ماں دی خدمت کرنے ماں دا عدب کرنے اج پتر کی تجابے نا تو باپ بول کے آنکھیں کتھے چلا ہے یا اتنی لیٹ رات میں کیوں آیا ہے تو پتر اگو انج دی کوری پا کے باپ والا میں خدا ہے اگلی باری باپ نے جرت نہیں ہو رہی کہ میں اپنے پتر میں پوچھ لما کہ پتر کتھے چلا تے کتھو آیا نانا اتنا یاد رکھی جو اپنے والدین نہ کرنا ہی نا انج ہی اپنی اولاد کو لو کروا نہیں جی میں انہاں دی خدمت کرنی انج دی خدمت اپنی اولاد کو لو کروا لینی اچٹیاں داڑیاں والے بابے بیٹھنے انہاں پوچھ کے دیکھو ایک کہندے نا جو بیجو گے اوہی کٹو گے جو تسی لگانا ہے اوہی تسا کٹنا ہے میری تقریر دا آج دا میسج اے بھی کہ آج تقریر تسا اپنی اولاد دا باپ ہو کے نہیں سننی آج دی تقریر تسا اپنے باپ دا پتر ہو کے سننی ہے اس باپ دا مقام ویخ اس باپ نو تو پوچھ دا ہی کوئی نہیں آج رب بندے نو گڑی دے دیندا ہے رب
पुत्र नु गड्डी दे दवे पुत्र गड्डी दे पीछे लिखदा ये सब मेरी माँ की दुआ है उस चिट्टी दाढ़ी वाले बाबे नु पुछदा ही नहीं जड़ा तेरे वास्ते मजदूरियां करदा जड़ा तेरे वास्ते दिन रात एक कर देंदा अज तो सख्त गर्मी आंदी ओ वडेरा बाप अपनी औलाद नु पालन वास्ते ओ कदे कदे तीसरी मंजिल ते चढ़ जांदा ओ कदे कदे धुप दे अंदर दिहाड़ी लगांदा ओ अपनी औलाद नु पालन वास्ते अपनी सारी जिंदगी कुर्बान कर देंदा अज बाप अपनी औलाद नु पालन वास्ते अपनी जान दियां कुर्बानियां दे देंदा जदों वाड़ियां दे दिन आए नहीं तुसा वेखिया होएगा ओ बाप वाड़ियां दे अंदर आंदा कदे ओला बंद लगांदा कदे वास्ते गर्मी बर्दाश्त करदा कदे वास्ते अपने आप नूं मशक्कत च पांदा कि मेरी औलाद आराम दे अंदर आ जाए मेरी औलाद सुकून दे अंदर आ जाए अज तो ईद दे दिहाड़े आउंदे जे सारियां नूं अपनी अपनी पई हुंदी जे इक्को ही बाप ही हुंदा उन्हें अपनी कोई फिक्र नहीं हुंदी उस बाप नूं इक्को फिक्र हुंदी कि मेरी औलाद सब तो चंगे जोड़े पाओ लवे मेरी औलाद सारियां तो सोहनी नजर आनी चाहिए लेकिन अफसोस की गल अज औलाद उस बाप ने पुछदी कोई नहीं अज उस बाप का ख्याल नहीं रखदी अज पुछो ओनू जिदा बाप दुनिया तो टुर गया जे अज तो बाप दुनिया तो टुर जांदे जे ओ औलादा दी वारा ना लगे लग रोंदियां जे जदों बाप दुनिया तो टुर जांदे जे अज तो ईद दिहाड़े आउंदे ने लोकी ईदां वाले ईदां मनाउंदे ने जिन्हां दे बाप टुर जांदे ने ओ बच्चे कब्रस्तान जांदे ने ओ बाप दी कब्र ते जाके ईद सारी कब्रस्तान गुजार आउंदे जे ईदां वाले ईदां मनाउंदे ने ओ औलादां वालिओ कदे ते सोचिया करो मेरे बाप दुनिया तो टुर चला अज वडेरा बाप अज यदि खिदमत कर लवा जो बाप दुनिया तो टुर जाता है अपने भी उठ उठ के गल्लां कर दे बगाने भी उठ उठ के गल्लां कर दे जो बाप सर तो आउंदा है इंज लगदा कुल कायनात अपनी जो बाप सर तो आउंदा है पता बाप नज नाल जाके जिस चीज से हाथ रख देना है मेरा बाप भावें सौखा होवे भावें औखा होवे मेरे बाप ने मेरी फरमाइश पूरी कर देनी है लेकिन जिद्दां बाप दुनिया तो टुर जांदे जे रब्बे काबा दी कसम सारी दुनिया वीरान हो जांदी जे सारी दुनिया च लगदा जिवें खिलाफ हो जांदी जे ओ यकदम सारियां सिर दे उत्ते ओ जिम्मेदारियां दा बोझ आ जांदा है उस बाप ने अज तो कुछ नहीं समझदा ए बाप दे नाल गर्दी रौनक हुंदी है वडेरा बाप चार भाई दे उत्ते पिया होवे बाप कुछ भी ना करन जोगा होवे पुत्र जिड्डा मर्जी माड़ा ते कमजोर होवे बाप इंज करके थापी देख कहंदा है पुत्रा घबराई ना तेरे नाल तेरा बाप है अज औलादा वालिओ अज किसी दी औलाद नूं कुछ हो जावे वेखिया करो बाप दे दिल ते की बीतदी है ओ बाप दे नाल की मंदर हुंदा है मेरे नबी दी हदीस पाक सुनो मेरे नबी दी हदीस पाक है मेरे नबी ने फरमाया सहाबा ए हदीस पाक उस नौजवान वास्ते नहीं जेड़ा सारी दिहाड़ी चौक विच गुजार आंदा है ए हदीस पाक उस नौजवान वास्ते नहीं जेड़ा बाप दे अगे उच्चा बोलदा है ए हदीस पाक उस नौजवान वास्ते नहीं जेड़ा बाप दे नाल झगड़ा करदा है मेरे नबी दी हदीस पाक सुनो मेरे नबी ने फरमाया है सहाबा जेड़ा बंदा सुबह उठ के खुश हो के बाप दा चेहरा वेखेगा रब उन्हें मकबूल हज दा सवाब दवे
میرے نبی نے فرمایا جڑا صبح خوش ہو کے باپ دا چہرہ ویکھے میرا رب انہوں مقبول حج دا ثواب دے گا۔ ایک صحابی دی عبادہ کملی والا جڑا 2 واری باپ دا چہرہ ویکھے میرے نبی نے فرمایا صحابہ 2 حجاں دا ثواب۔ ایک اور صحابی دی عبادہ کملی والے جڑا 3 واری ویکھے میرے کملی والے آقا نے فرمایا رب 3 حجاں دا ثواب دے گا۔ ایک اور صحابی دی عبادہ کملی والا جڑا 4 واری خوش ہو کے باپ دا چہرہ ویکھے میرے نبی نے فرمایا صحابہ 1 2 3 4 دیاں کیڑیاں گنتیاں چ پئے ہو جڑا بچہ صبح خوش ہو کے اپنے باپ دا چہرہ 100 واری بھی ویکھے گا میرا رب انہوں 100 حجاں دا ثواب دے گا۔ میرا رب انہوں 100 حجاں دا ثواب دے گا۔ لیکن افسوس دی گل ہے اج اسی باپ نو سمجھ دی کچھ نہیں۔ رب نے باپ بھی تے ماں بھی ادوں نے سانو عطا کیتے لیکن ماں دے قدمہ تھلے جنت تے باپ جنت دا دروازہ۔ نوجوانا میرا پیغام لے کے جائیں جس ماں دے قدمہ تھلے تیری جنت ہے اور جنت دے اندر تو داخل ہونا دروازے تے راوی اگر تیرا باپ ہی ناراض ہویا تو 10 کیویں جنت دے اندر جاویں گا۔ پتہ چلیا کہ جنت جان واسطے باپ بھی راضی ہونا ضروری ہے ماں بھی راضی ہونا ضروری ہے۔ گرامی قدر حضرات بس باپ دی شان سے آخری گل کر کے تے اس بعد آخری واقعے دی فرمائش پوری کر کے تے میں اجازت چاہواں۔ میرے کملی والے آقا دی بارگاہ دے اندر ایک نوجوان آیا اس نوجوان نے آ کر رو کے عرض کی تھی وہ نوجوان عرض کرتا کملی والے میرے باپ دے کولو میں انصاف لے کے دو میرے باپ نے بلاؤ۔ میرے حضور نے فرمایا 10 کی ہویا ہی وہ نوجوان عرض کردہ کملی والیا میرے پیسے دے بچوں میرا باپ تو جو پیسے خرچ کر لیندہ ہے میں نے پوچھتا نہیں میرے پوچھوں تو بغیر ہی میرے پیسے خرچ کر لیندہ ہے۔ کوٹ رام داس والی ہو توجہ رکھے آجے آخدہ میرے باپ نے بلا کہ میں نے انصاف لے کے دو دے باپ نے پیغام دیتا گیا کہ تینوں حضور پہ بلاندے نہیں۔ جڑا صحابی پیغام لے کے گیا نا وہ پیغام لے کے جدو انہوں کھول گیا تو جا کے آخدہ تینوں کملی والے نے بلایا ہے۔ آج کسی دا محفل دے بچ عمرے دا ٹکٹ نکل آوے نا تے بڑا خوش ہوندا ہے مینوں مدینے والے نے بلایا ہے اور کڈا خوش نصیب ہوئے گا جنہوں حضور نے صحابی دے رامی سنا بھیج کے بلایا ہے اور بڑا ہی خوش ہویا میں نے حضور نے بلایا ہے۔ صحابی نے پوچھدا ہے مینوں سرکار نے کدے واسطے بلایا ہے؟ صحابی نے ساری گل سنائی تیرے پتر نے انج تیری شکایت نبی پاک نوں لگائی ہے تے کہندا میرے باپ دے کولوں مینوں انصاف لے کے دو ٹردا آ رہا تے ذہن دے وچ کچھ عربی دے اشعار پڑھدا آ رہا حضور دی بارگاہ دے وچ آیا تے میرے کملی والے آقا نے فرمایا آن والیا اے پتر کون ہے ان نوجوان کون ہے اور رو کے آخدہ ہاتھ بند کردہ کملی والیا اے پتر میری جان ہے۔ میرے حضور نے جملہ سنیا نا تو میرے حضور فرماندے نے آج جڑے تیری جان ہے نا اے جڑا پتر تیری جان ہے آج تیری شکایت میرے کو لے کے آیا ہی کہندہ میں نے انصاف لے کے دو۔ میرے نبی نے فرمایا اے کہندہ ہے تو اے دے پیسے پوچھے تو بغیر خرچ کر لینا ہے تو انصاف تینوں چاہیدہ ہے۔ میرے حضور نے فرمایا گل باتوں کرانگے رب بلو پیغام آیا ہے راس دے اندر جڑے عربی دے شیر پڑھدا آیا ہے وہ 10 کیڑی گل کردا آیا ہے تے رو کے ہاتھ بند کردہ کملی والے اگے تے سنیا سی کہ نبی غلامہ دے حال جان دینے اج پاک ہو گیا نبی واقعی غلامہ دے حال جان دینے اج واقعی پاک ہو گیا ہے۔ گرامی قدر حضرات میرے نبی نے فرمایا 10 کی سوچ دایا ہے او باپ رو کے عرض کردہ کملی والے میں سوچ دایا جدو میں چھوٹا دیا سانگ میں جوان ہو گیا کملی والے میری شادی ہو گئی میرے کھول اولاد کوئی نہیں تے میں رو رو کے رب دی بارگاہ چھدو اما کردہ سانگ یا اللہ میں نہ پتر دے یا اللہ میں نہ پتر دے عارف کھڑی رحمت اللہ علیہ فرما دینے سکھ پتران دی سکھ پتران دی اے ڈاڈی ہاں دی تے کہندے لوگ سیانے
منگیا کر کر عزیر بہانے اور گرد کردہ کملی والے آئی سونے میں سوچ دائے آیا آئی میں پتر واس دعا مانگ داریا آئی رب نے میں نو یہ پتر دے دیتا آئی کملی والے آئی انو بولا نسیوں دائی انو چھوٹے جنو بولا میں سکھایا آئی کملی والے نو ٹرنا نسیوں دائی ایدے باپ نے انگلی پکڑ کے چلنا سکھایا آئی کملی والے جو مانگ دارے آئے انو لیا کے دا باپ دے دارے آئے کملی والے آئے اگر انو چوٹ لگ دی سی ساٹھے انو لگ دی سی درد ساٹھے کلے جدے بچے ہوندا سی کملی والے دی خوشی بچے ساٹھی خوشی سی کھونے جدے نراضی ہوندا سی انج لگ دا ساٹھی دنیا نراض ہو گئی ہے کملی والے اسی انو راضی کر دے رہے آئے آج میں بڑے رائے ہو گیا اے جوان ہو گیا کملی والے آج چاند پیسے دے میں خرچ کی دے نہیں رونا داوا آج شکایت لے کے دوڑے کھولے آگئی آئی میرے کملی والے آقا بھی روئی جا رہی اور صحابی بھی روئی جا رہے آئی میرے کملی والے آقا کھڑے ہو کے فرمایا اور نوجوانا آج تو بعد تیری جان بھی تیرے باپ دیئے تیرا مال بھی تیرے باپ دا پتہ چلیا کہ کائنات دے اندر پتر کچھ بھی کما لوے او دے اتے حق او دے باپ دائے او دے جان تے بھی حق او دے باپ دائے او دے مال تے بھی حق او دے باپ دائے میری تقریر دا مسجد آوے واقعتاً آج ایک علمیہ بن گیا ہے نوجوان آج اپنے والدین نو پوچھ دے نہیں نوجوان آج اولاد کمان دے قابل ہو جاوے تے وڈیرے باپ دا خیال ہی نہیں رکھ دی نانا میرے نبی نے فرمایا کہ اولاد دی ہر کمائی ہوئی چیز تے حق او دے باپ دائے حق او دے باپ دائے لو بھی آخری فرمائش تے میں پوری کر کے اجازت چاہاں میرے کملی والے آقا ایک دن مدینہ طیبہ دی گلی چ گزر دے جا رہے ایک سونا جا میرے نبی پاک نے ویکھیا تے اتنا سونا میرے سونے نو او سونا لگا اور سونا میرے سونے نو سونا لگا میرے کملی والے آقا واپس آئے تھے آکے رب دی بارگاہ چ دعا کی تھی یا اللہ اتنا سونا بنایا ہی کہ ان دوزخ تا باطن بنانا ہی یا اللہ ان بھی اسلام دی توفیق دے میرے کملی والے آقا نے دعا کی تھی ادھر میرے کملی والے آقا دی دعا جا کے اور جڑا سونا جے آئے او تا نام حضرت دائیہ قلبی رضی اللہ تعالیٰ عنہ اور دل تے جا کے اثر کیتا گرامی قدر حضرات میرے کملی والے آقا دی دعا دے نال اگلے دن دائیہ قلبی حضور دی بارگاہ دے وچ آئے آکے ہاتھ بن کے عرض کی تھی کملی والے اور جڑا رب دا پیغام لے کے میں نے پیغام تے سنایا جی سوڑیاں میں نے پیغام سنایا جی میرے کملی والے آقا نے رب دی توحید بیان کی تھی اپنی رسالت دا اعلان کیتا میرے کملی والے آقا نے جدو اپنی رسالت دا اعلان کیتا نا تو دائیہ قلبی نے عرض کی تھی کملی والے میں نے اپنا کلمہ پڑھا تے نالی اتنی گل کی تھی تے دائیہ قلبی رون لگ پے میرے حضور نے فرمایا داہیہ جی یا رسول اللہ کیوں رونا ہے دائیہ قلبی نے عرض کی تھی کملی والی کا رونا تاما انہا حتیٰ دنالا 70 بچنگا زندہ دفن کیتا ہے کملی والی کا تیرے رب نے معاف نہیں کرنا میرے کملی والے آقا نے فرمایا داہیہ میرا رب دنالا ایگریمنٹ ہو گیا ہے جتنے مرضی گناہ کر کے جڑا محمد دے بوکے تے آ جاوے گا رب انہوں سارے گناہ دی معافی دے دوے گا رب دے سارے گناہ دی معافی دے دوے گا داہیہ قلبی پھر روئی جا رہے میرے نبی نے فرمایا ہون کیوں رونا ہے عرض کی تھی کملی والے میں تاجر تو تجارت کرنے دور دور شہر تے ملکہ چ جانا با کملی والے ایک دن میں تجارت کرنے چلا تے میری بیوی بچی بچے دی ولادت دا وقت قریب سی تے میں اپنی بیوی نو کہہ کے گیا اگر پتر ہویا تے رکھ لویں اگر بیٹی ہوئی تے زندہ ہی دفن کر دیں کملی والے اب اتنا کہہ کے چلا گیا کئی سالہ بعد
بعد میں واپس آیا آکے اپنے دروازے تے دستک دیتی ایک چھوٹی جی بچی نے آکے دروازہ کھولے گا تے بچی دروازہ کھول کے آخ دیئے بے ان والی گا دس کتر آیا ہے کملی والی گا بچی نو بول کے آکھیا بچی کے میں نو چھڑ پہلے دس تو کونے اج اولادہ والی گو اس بچی نے اپنے باپ نو حجے تک نہیں وکھیا لیکن انہوں اپنے باپ دے نال پیار وکھو باپ تے پیار تے مان وکھو کہ دیئے ان والی گا میں نو کی پوچھنا ہے میں اپنے بابا دی لاڈلی بیٹھی ہاں میں اپنے بابا دی بیٹھی ہاں اور جنہیں اپنے باپ نو حجے نہیں وکھیا اج بھی تسی ویکھ لو بیٹیاں دا باپ دے نال بڑا ہی نرالا پیار ہوندا ہے بیٹیاں باپ دے نال بڑی محبت کردیاں نے باپ نے کتے جانا ہوئے نا تے تیاں آ کے باپ دی تیاری کرواندیاں نے باپ نو کوئی پریشانی آ جاوے تے تیاں آ کے دلاسا دیندیاں نے باپ کی تو تھکے آوے نا تے تیاں آ کے باپ نو پانی پیش کردیاں نے اج بھی کسے دی بہن کوئی ویر جڑک مار دوے نا تے باپ ویکھ لوے تے باپ ویکھ آخدہ خبردار میری تینو کوئی کچھ نہ کبے ایک کسے دا نہیں کھاندی دا سرتے دا باپ جو جیوندہ ہے ایدے سرتے دا باپ جیوندہ ہے رب کعبہ دی قسم ہے تسی اپنے گران دے بچے مشاہدہ کر کے دیکھ لو اتیاں دا باپ دے نالا بڑا نرالا پیار ہوندہ ہے میری تقریر دا اے مقصد نہیں کہ پتر اپنا پیار نہیں کر دے لیکن تیاں تاں زیادہ پیار کر دیا نہ نگلے کر دے اندر جانا ہوندہ ہے اے مقدرہ والیاں نو اچھے نصیب اگے مل دے ہوندے نے مقدرہ والیاں نو اگے جا کے چنگے معاملات میرے دے ہوندے نے گرامی قدر حضرات اج تیاں باپ نہ بڑا پیار کر دیا نے میرے وقت دے اندر اتنا دامت نہیں دامت دے اندر اتنا وقت نہیں گرامی قدر حضرات وہ آخدہ بچی نو پیچھے کر کے کملی والے اب اپنی بیوی دے قریب گیا تو جا کے پوچھنا ماں اے بچی کون ہے اے بچی کون ہے تو میری بیوی بول کے آخ دیا دہیا اے تیری تے میری جان ساڑی بیٹھی ہے میں انو بول کے آخا تینو زندہ دفن کیتا عرض کی دی کملی والے ہم اپنی بیوی نو بول کے آخنا اے 10 بچی کون ہے میری بیوی بول کے آخ دیئے دہیا تیری تے میری جان میں اپنی بیوی نو بول کے آخیا دہیا کہتے نے اپنی بیوی نو تینو میں کیا سی جے پتر ہویا دے رکھ لوی اگر بیٹی ہوئی تو زندہ دفن کر دینا دس یہ نو ماریا کیوں نہیں دس یہ نو زندہ دفن کیوں نہیں کی دائی میری بیوی رو گیا خدیے دائیا ایک باری بچی بنتے بیخ رب نے کٹی سونی بچی دیتی ہے کملی والے جڑے بلے میں بچی والے وکھیا ہے میرے خون نے کھولا مارے آئی کملی والے آئی میرا ذہن خیال آیا میں بچے نو زندہ دفن نہ کرائی لیکن لوکاں نے میرے تے خیال آگئی لوکاں میں نو کہنے دائی ساڑیاں زندہ دفن کر دارے آئی اپنی بچے نو ماری کوئی نہیں کملی والے آئی میں بچے نو پکڑ کے نالے لے کے جا رہے آئی کملی والے بچے بھی ٹھڑ دی جا رہی کہہ دیئے دنیا والی آئی جدو تھوڑا باپ پیار کر دے سائی میں بیخ بیخ رون دی رہی آئی آج بیخ میرا بھی بابا آ گیا آئی آج میرے بابا نے منو نمیں جڑوڑے رہ کے دینے نہیں آج میرے بابا نے منو سیر بھی کرانی آئی آج میرے بابا منو نان کے بھی لے کے جانا آئی کملی والے آئی میں بچی دی کوئی گل نہیں سندا سونے میں ٹردا جا رہے آئی ساری بسی پچھے رہ گئی اگے جنگل بیابان آ گیا کملی والے میں بچی نو دھوپ بٹھا دیتا ہے کملی والے میں کپڑ پٹنی شروع کی دی سونے وہ کپڑ پھٹ دیا میں نے پسینہ آ گیا اولادا والیو کلیجہ پھٹ جاندہ ہے اور بچی نکے ہتھاں دے نالے آ گئی اپنے باپ دا پسینہ صاف کر دیئے نالے عرض کر دیئے بابا بڑا لمبا سفر کر کے تھکے آئے بابا جڑا کام رہ گیا کل کر لے آدھے بابا بیکھو کنی دھوپ لگی ہے کملی والے میں بچی نو پیچھے کر دیتا ہے میں کپر پٹی جا رہے ہیں
سونے مٹی پھٹی جا رہے ہیں جڑے ویلے قبر پھٹی گئی ہے کمری والا میں اپنی بچے نو پکڑ گئی اس قبر دے اندر دھکا مار رہے ہیں اُدھا مٹی پھونی شروع کی تھی بچی رو کے آخری بابا مینوں نہ مارے آجے بابا تھوڑے کلو فرمائشہ بھی نہیں کر دی بابا مینوں نہ مارے آجے بابا نہ میں جوڑے بھی نہیں مانگ دی بابا فرمائشہ بھی نہیں کر دی بابا جے تینوں چنگی نہیں لگ دی ساری زندگی تیرا سامنے نہیں آوانگی لیکن بابا مینوں نہ مارے آجے کملی والے میں بچی دی کوئی گل نہ سنی قبر دا بچی دا مٹی پائی جا رہے ہیں بچی رو گیا آخری بابا مینوں نہ مارے آجے بابا فرمائشہ بھی نہیں کر دی کملی والا میں مٹی پائی جا رہے ہیں جڑے ویلے مٹی پا رہے ہیں بچی آخری باری ہاتھ جوڑ گیا آخری بابا میں نہیں کھندی مینوں نہ مرے آجے بابا ایک دن مرتے جانا ہے بس میرے کو سوال دا جواب دے دے بابا دس میرا قصور کی ہے بابا دس میں کی دائیں جدی وجہ تا میں نو زندہ ہی دفن بیا کرنا ہے کملی والے میں بچی دی کوئی گل دا جواب نہیں دیتا بچی نے آخری باری ہاتھ اٹھا گئی آسمانہ والا بے خیاخ دیئے ربا سونے جدہ ذکر سڑیاں کتاباں ذکرتا آئی اس نبی نو بیج دے اس غام غصار نو بیج دے آخری باری کہہ دیئے بے ہونے والی آئی ہنتے آ جائے تیرے آن دا پہلا تیاں نو زندہ دفن کیتا جا رہے آئی تیاں دے حق مار دیتے گئے نہیں کمری والے آقا بھی گل سن کے روئی جا رہی دائیا قلبی بھی روئی جا رہی سارے صحابہ روئی جا رہے صحابہ آیت بن گیا خیا دائیا خدا دا واسطائی چپ کر جا کیوں نبی نور لانا ہوئے میرے نبی نے فرمایا دائیا اس بیٹی دا ذکر ایک باری پھر سنا دے جڑی میں محمدی اڈی کا کر دی ٹر گئی دایا اس بیٹی دا ذکر ایک باری پھر سنا جڑی میں محمدی اڈی کر دی ٹر گئی میرے کملی والے آقا نے اوتھے کھڑے ہو کے فرمایا جنہوں رب دو بیٹیاں دوے انہوں نے پال کے جوان کر کے اچھی پرورش کر کے اگلے گھر بھیج دوے میرے نبی نے فرمایا کل قیامت والے دن میں محمد نال انج برابر ہوئے گا نال ہوئے گا جی میں شہادت والی انگلی دے نال وڈی انگلی ہوئی ہے ایک حدیث پاک دے اندر دو بہناں دا بھی نام ہے تو دو بیٹیاں دا بھی نام ہے گرامی قدر حضرات انہ بیٹیاں نہ پیار کریا کرو میرے نبی نے فرمایا فاطمہ بدعت منی فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے جس کفار والے بیٹیاں نو زندہ دفن کر دے سان میرے نبی نے اس بیٹی نہ پیار کر کے دسیا لو بھی تقریر ختم آخری واری میاں محمد بخش دے کولو اسے گال دا ترجمہ کرائیے تقریر ختم کریے چلیے میاں صاحب دے مدار تجھے بولو سبحان اللہ ہاتھ چوکے بولو سبحان اللہ عرف کڑی رحمت اللہ علیہ قلم اٹھائی تیاں فرمان دینے تیاں لئی تیاں لئی پردیس بے بابلا تے پترا لئی جاگیران چپ رہنا اے موہ کچھ نہ کہنا اے چپ رہنا اے موہ کچھ نہ کہنا اے تیاں دیاں تقدیراں
لئی پردیس وے بابل تے پتران لئی جاگیراں چپ رہنا محک جو نہ کہنا تیاں دیاں تقدیراں اللہ دے کے دعا جو سنیا اللہ اپنی بار وہ کہہ رہے ہیں کہ شعر سنا دے ہو چراہیاں دا جتے آنکھوں دا سنا دے ہو جڑا جڑا تھک گیا ہاتھ چوکے بولو سبحان اللہ ماشاءاللہ ہن جڑا فریش بیٹھا ہو ہاتھ چوکے بولو سبحان اللہ تو سارے میرے نال مل کے پڑھئے گا بنن چننا تلاسانی خدائی پیر چم دیئے بنن چننا تلاسانی خدائی پیر چم دیئے نظر چورے تے ولیاں دی نظر چورے تے ولیاں دی بڑی اکسیر ویکھی ہے وما علینا الا البلاغ المبین